حکومت تے حکمرانی نبی کولے علی کولے انہاں دی مرضیاں تے امام مل گئے قرآن مل گئے انہاں دی مرضیاں تے امام مل گئے قرآن مل گئے ایمانہ دی نگہبانی نبی کولے نبی کولے ایمانہ دی نگہبانی نبی کولے علی کولے حکومت تے حکمرانی نبی کولے علی کولے قرآن پاک سورۃ عصر والعصر اللہ تعالیٰ نے محبوب کے زمانے کی قسم چاہیے کہ محبوب کے زمانے کی قسم ہے کہ تفسیر جو ہوئی ہے تے شہر کی کہنا ہے محبوب کے زمانے کی گل ہوئی حکومت حکمرانی نبی کو علی کو توجہ 1,24,000 وچوں سرکار دی وکھری ٹورے 24,000 وچوں سرکار دی وکھری ٹورے ہویا حق نہ سجنوں مول ادا کیتی صفت ثنا ہر تارے کل حاکم اپنی بھول کے دے ودی کرتے چلیے غورے والعصر دی شاپئی تسبیح ہر دور حضور دا دورے حکومت تے حکمرانی نبی کولے گورو بھائی پیش کر رہا ہوں دیرا کوڑا ہوئے محشر دے دے اللہ ڈر سخت سنائے نیرا کوڑا ہوئے محشر دے دے اللہ ڈر سخت سنائے اکو دوزخ سامنے دس گیا پچھو سب سرکار دے آئے اگوں دوزخ سامنے دس گئی پچھو سب سرکار دے رہے ہیں سائی کول کھلو کے دوئی باری آمال میرے طلبائے ہیں اردو رکھ کے پرچینے کی بھی تابش دے مار بدھائے ہیں حکومت دے حکمرانی نبی علی کولے ہستے کلام شیر جس شیر کی وجہ تو میں کلام پڑھ لیا وہ کیڑا شیر ہے وہ آگے تیار ہو جاؤں اور جس بندے آج تک سبحان اللہ محفل نہیں بولی اس میں بلا رہا ہوں بلو دے بادشاہ کا میدان ہوئے گا یزیدی کیونکہ ساڑھے جائے بھی آپ سے ہیں یا اللہ ایک اور موقع دے ایک گھڑی دے دے کہ تو انسان دنیا کے جاون دے سی تیری عبادت جو سارے بالکل نہیں چکنا لیکن یزیدی کی کیسے اللہ تعالیٰ بلو دے بادشاہ یزیدی حشر وچ پانی جدوں منگے سن تے رب کہنا میدان کربلا تھوڑا سے رکھو یزیدی حشر وچ پانی جدوں منگے سن تے رب کہنا او جاؤ پین لے پانی نبی کولے علی کولے جاؤ پین لے پانی
پانی نبی کولے اللہ دی قسم بستی دے جا میرے دامن اس کو بڑا شعر کوئی نہیں یزیدی حشر وچ پانی جدوں منگسن تے رب کہنا تیری نہیں اور گل ہے یزیدی دی گل کر رہا یزیدی حشر وچ پانی جدوں منگسن تے رب کہنا یزیدی حشر وچ پانی جدوں منگسن تے رب کہنا او جاؤ جاؤ پین لے پانی نبی کولے علی کولے او جاؤ پین لے پانی نبی کولے علی کولے کیا زینب آکیا زینب پاک رسول تائی تیرا گھٹان شان نہ دیتا بھاوے بازو کلم عباس دے تھے تیرے علم نو ڈھان نہ دیتا اسحاق میں شام دی گلیاں وچ تیرا بھلان قرآن نہ دیتا بھاوے لٹ گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہ دیتا پین لے پانی نبی کولے علی کولے جاؤ پین لے پانی علی کولے مولا حسین نے جو اپنا نانے کا شہر چھوڑیا تو روزے کے جا کے اپنے نانے دی بارگاہ میں عرض کرنے لگے تب جو چاہتے کوئی اللہ تعالیٰ بولے سبحان اللہ